نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 7واں پارہ، سورہ آل انعام دی 20 آیت مبارک توں لگ کے 24 آیت مبارک دا ترجمہ۔ 20ویں آیت اللہ پاک نے فرمایا، اوہ لوک جنہاں نوں اسیں کتاب دتی سی، اوہ اوس اخیر زمانے وچ آن والے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نوں ایویں ہی پچھاندے نیں جیویں اپنے پتراں نوں پچھاندے نیں، جنہاں نے اپنیاں جاناں نوں ہمیش لئی گھاٹے وچ پا لیا اے، سو اوہ ایمان نہیں لیان گے۔ تے اوس توں ودھ کے کون ظالم ہو سکدا اے جنے اللہ اتے بہتان بنھیا یا اوس نے اوہدیاں آیتاں نوں جھٹلایا؟ بلا شک ظالم لوک بھلیائی نہیں پان گے۔ 22ویں آیت فرمایا، تے جس دیہاڑے اسیں ساریاں نوں اکٹھا کراں گے، فیر اسیں اوہناں لوکاں نوں آکھاں گے جیہڑے شرک کردے سی، تہاڈے اوہ شریک کتھے نیں جنہاں توں تسیں اپنا بندگی دے لائق خیال کردے سی؟ 23ویں آیت مبارک چ فرمایا، فیر اوہناں دا کوئی ترلا منت نہیں رہوے گا سوائے ایس دے بئی اوہ آکھن گے، سانوں اپنے پالن والے اللہ دی قسم، اسیں سانجھی بناون والے نہیں ساں۔ 24ویں آیت مبارکہ چ فرمایا، ویکھو اوہناں نے آپ اپنے اتے کیہو جیہا جھوٹ بولیا، تے جیہڑا بہتان اوہ دنیا اتے گھڑدے رہے سی، اوہ اوہناں اتوں اوہلے ہو گیا۔ صدق اللہ مولانا العظیم۔